میرے نال جعفر بھائی اور پاکستان دے نامور شاعر کاوش تمیمی صاحب اور رائے نور حیات کھرل صاحب۔ چند دوہڑیاں دی حاضری۔ دوہڑا ہے کہ سجن دشمن دے روپ وچ ہا، وفاواں خودکشی کر لئی۔ سجن اپنا نہ کر سکیاں، نگاہواں خودکشی کر لئی۔ تے میرے سجدے وی روندے رہے، خدا کافر دے پاسے ہا، تائیوں تے عرشاں تے اپڑ کے دعاواں خودکشی کر لئی۔ جی کاوش صاحب۔ جی میرے عزیزاں دی فرمائشاں ہن، چند منٹ دی حاضری ہے۔ میرے کول موجود ہے ساڈے پاکستان دا بہت بڑا نام، میرا فیورٹ کھلاڑی جناب رائے نور حیات کھرل صاحب، اور والی بال دا اک ہور بڑا پیارا جیہا اور بہت مشہور نام جناب ذوالفقار علی خٹکی صاحب، میاں صاحب۔ ایہہ میرے عزیز میرے نال بیٹھے ہن، جعفر بھائی اور کھرل صاحب۔ پہلا شعر ہے انہاں صاحباناں دی نذر کہ دل توں بندہ جدن دا سنگ رلیا ہے، ودا پیار پریت دی چس لیندا ہے۔ واہ۔ شاباش۔ توں واحد انسان ہے، سونہہ لے لے، جنوں ساریاں آن کے دس لیندا ہے۔ واہ۔ اور دل توں بندہ کاوش جھٹ پھٹے تاں لا انج دی آپ نوں کس لیندا ہے۔ واہ۔ جویں کھیڈدے بال دے ہتھاں چوں کوئی بال کھڈاونا کھس لیندا ہے۔ جی جعفر، بسم اللہ۔ شاباش۔ علی بھائی، کہ کیہڑی خامی آہی میرے پیار دے وچ، او کیوں سجن کنارا کیتا ای۔ واہ۔ او مینوں چھڈ کے میرے دشمناں دا سنگ سجن پیارا کیتا ای۔ واہ۔ تے میرے نال فرار لڑائیاں دا کسے بشر اشارہ کیتا ای۔ او بھلی ودی اے عادت پیون دی، مجبور دوبارہ دوبارہ کیتا ای۔ بہت اچھا، بہت۔ کاوش صاحب، دوہڑا کہ زندگی دے کے دوستی لئی آہی، جیہڑے سجن بناون لگیاں۔ واہ۔ انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ واہ، واہ۔ تے کجھ زخم تاں طالب رہ ونجنن، اوندی یاد بھلاون لگیاں۔ ایہہ تاں مڑ وی دل اے، کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹاون لگیاں۔ مٹاون۔ جی، کاوش صاحب۔ شاباش۔ جی، میری اک بڑی مشہور نظم ہے، میں نذر کر رہیا بھائی رائے نور حیات کھرل صاحب، جناب ذوالفقار علی خٹکی صاحب۔ کھرل صاحب، سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا ہے۔ واہ۔ واہ۔ کل نماشیں ہوا دے جھولے ہے بوہا دھکیا، میں بھج کے ڈٹھا ہے۔ واہ، واہ، شاباش۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ واہ۔ کملی گلیاں تے بھوندی رہیاں، چوکاٹھ نپ کے تے روندی رہیاں۔ واہ۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے۔ واہ۔ شاباش۔ رو کے کاں نوں مریندی رہیاں، منتاں ہتھ بنھ کریندی رہیاں۔ واہ۔ کیوں بنیرے تے نت بلینا ایں؟ لون زخماں تے کیوں سٹینا ایں؟ شاباش۔ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈیگر نوں روندا ولیا۔ واہ۔ قاصد نوں آہدا اے، سجن تیرا ہک محل بنا کے، سکھی وسدا اے او تینوں بھلا کے۔ واہ۔ میں جو ونج کے پیغام دتا اے، تیری الفت دا نام دتا اے۔ واہ۔ روندی کملی دے سانگے رل آ۔ واہ۔ خدا دا ناں اے توں یار ول آ۔ اس عجیب ہک حساب دتا اے، حیران ہاں انج جواب دتا اے۔ خط میں دے کے جو ولیا آواں، واہ۔ سنیاں مگروں عجب صداواں۔ واہ۔ بے درد خط مینوں موڑ دتا، پار آون توں ہوڑ دتا۔ واہ۔ لے جا واپس اے رونے دھونے، میں کی جاناں کاوش کون۔ واہ جی واہ، واہ جی واہ۔ آخری شعر ہے جی بھائی، میرے دوویں عزیز بیٹھے ہن، کھرل بھائی اور بھائی نکا عزیز جعفر بھائی، حاجی صاحب اور میاں صاحب، بھائی رائے نور حیات کھرل صاحب۔ لگا ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوش سخت بیمار ہے۔ واہ۔ شاباش۔ ہیس فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار ہے۔ واہ۔ آکھیں سکدے ہوٹھ دی تسبیح تے، تیرا ذکر صنم ہر وار ہے۔ واہ۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار۔ واہ، شاباش۔ جی جعفر، بسم اللہ۔ علی بھائی، کہ جداں سجنا رشتہ دوستی دا غرضاں توں قتل کرا چھڈیا۔ واہ۔ او وت لڑھ پئے نیر نگاہاں چوں، دل پیار توں شہر ڈرا چھڈیا۔ واہ۔ دفنا کے میت نوں کتبے تے، ایہا لکھم سنگت ہرا چھڈیا۔ تلوار توں دوستی نہ ہی مردی، اعتبار نوید مرا گھتیا۔ واہ۔ دوستو، آخری دوہڑا کہ توں سیج وصال دی ماندا وتنا ایں، وس ہجر پیو ہی پتہ لگسی۔ واہ۔ کوئی ناطق آکھ کے آون دا نہ آ سکیو ہی پتہ لگسی۔ واہ۔ تے اجے ملک اڈیک جناب دی کردا اے، جداں خود کیتیو ہی پتہ لگسی۔ او دمی ریجھ دا گھتیا ہویا سرمہ، شامی دھوپ گیو ہی پتہ لگسی۔ جی، بہت شکریہ دوستو۔ آخری دوہڑا ہے، آخری دوہڑا۔ جی، میرے بھرا دی فرمائش ہے، جناب رائے نور حیات کھرل صاحب، ہک میرا بڑا پیارا جیہا شعر ہے کہ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ واہ۔ ہکا رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ واہ۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ واہ۔ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی اے کتنی ساری۔ واہ۔ انہاں ہتھ تے یار سواہ رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔